امریکہ ایران جوہری مذاکرات دا تیجا دور اج جنیوا وچ شروع ہوئے گا۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو نے میڈیا نال گل بات وچ آکھیا ہے، ایران بیلسٹک میزائل پروگرام تے مذاکرات توں انکار کر رہیا ہے۔ ایران بین البرعصمی بیلسٹک میزائل حاصل کرن دی کوشش کر رہیا ہے۔ ایران کافی عرصے توں امریکہ لئی وڈا خطرہ ہے۔ صدر ٹرمپ چاہندے نیں مذاکرات نال مسئلے حل ہون۔ سفارت کاری ہمیشہ آپشن رہے گی۔ ایران فی الحال یورینیم آسودگی نہیں کر رہیا، لیکن کوشش کر رہیا ہے۔ دوجے پاسے ایرانی وزیر خارجہ عباس عراقچی وی جنیوا اپڑ گئے۔ بھارتی میڈیا نوں انٹرویو دیندے ہوئے عراقچی نے آکھیا، ٹرمپ بدقسمتی نال جعلی خبراں دا شکار نیں۔ اسیں لمبے فاصلے تک مار کرن والے میزائل تیار نہیں کر رہے۔ پنجاب وچ دھند دے سائے، موٹروے تے حدِ نگاہ متاثر۔ موٹروے M2 Lahore توں کوٹ مومن تک بند، M3 تے فیض پور توں جڑانوالہ تک ٹریفک روک دتی گئی۔ لاہور سیالکوٹ موٹروے MA-11 تے گڈیاں دا داخلہ ممنوع قرار۔ باجوڑ وچ پولیس تے ابابیل اسکواڈ تے فائرنگ، چار اہلکار شہید، دو زخمی۔ پولیس دے مطابق واقعہ تحصیل خار دے علاقے نویں کلی وچ پیش آیا۔ شہدا دی نماز جنازہ پولیس لائن باجوڑ وچ ادا، اعلیٰ پولیس تے سول حکام دی شرکت۔ ڈی پی او باجوڑ دا آکھنا ہے کہ زخمی اہلکاراں نوں ڈسٹرکٹ ہیڈکوارٹر ہسپتال خار وچ علاج دی بہترین سہولیات دتیاں جا رہیاں نیں۔ حملہ کرن والے دہشت گرداں نوں چن چن کے ٹھکانے لایا جائے گا۔ بلوچستان تے خیبر پختونخوا دے مختلف علاقیاں وچ فورسز دے آپریشن۔ I S P R دے مطابق کارروائیاں وچ 34 دہشت گرد ہلاک کر دتے گئے۔ 24 فروری نوں کے پی وچ چار علیحدہ کارروائیاں کیتیاں گئیاں۔ بھارتی پراکسی توں تعلق رکھن والے 26 خارجی مارے گئے۔ بلوچستان دے ضلع ژوب وچ اٹھ دہشت گرد ہلاک کیتے گئے۔ ہلاک دہشت گرداں توں بھاری مقدار وچ اسلحہ تے گولہ بارود برآمد۔ مانی دی صحت بارے میری مشاورت توں بغیر کوئی فیصلہ نہیں ہوئے گا۔ علیمہ خان پی ٹی I قیادت برہم، آکھیا پارٹی رہنما کلھے بغیر دسے فیصلے کر رہے نیں۔ سرکاری ڈاکٹرز تے دباؤ پایا جا رہیا ہے، ساڈے ڈاکٹرز نوں موجود ہونا چاہیدا ہے۔ محسن نقوی جو مرضی کر لین، پارٹی رہنما جو مرضی آکھن، ہن اسیں اپنے بھرا لئی بولاں گے۔ شرمناک کہ پارٹی رہنما کلھے محسن نقوی نال رابطہ کردے رہے۔